اک وار اک جتی نے اک پتر نوں جھکا دتا۔ عمر ناں دا اک نوجوان سی جو شہر جا کے پڑھ آیا۔ انگریزی بولن لگ پیا تے تھوڑا مغرور ہو گیا۔ اک دن اپنے پیو دے نال بازار گیا۔ اوہنے ویکھیا کہ اوہدے پیو دی پرانی جتی پائی آؤندا اے، جس تے پیوند لگے ہوئے سی۔ عمر شرما گیا تے بولیا، "پیو جی، تسیں ایہہ جتی کیوں پائی اے؟ لوک ہسن گے۔" اوہدا پیو ہلکا مسکرایا تے آکھیا، "پتر، ایہہ اوہ جتی اے جیہڑی پا کے میں تیری فیساں بھریاں نیں۔ ایہہ میرے غرور دا نشان نہیں، تیری کامیابی دا ثبوت اے۔" عمر نوں اس گل نے جھنجھوڑ کے رکھ دتا۔ اوہ جھک گیا تے اپنے پیو دیاں جتیاں صاف کرن لگ پیا۔ کدی وی اپنے ماں پیو دی غربت تے شرم محسوس نہ کریا کرو، کیونکہ ایہناں دے پسینے دے وچ ہی ساڈی کامیابی دی خوشبو آؤندی اے۔ آخر تے میں آکھن لگا، والدین دی عزت کرو، کیونکہ ایہناں توں وڈا کوئی سایہ نہیں۔ اگر ساڈی ایہہ ویڈیو چنگی لگی ہووے تاں چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر لویا اے۔